ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ دے وچ۔ بہت سارا پیار تے بہت ساری رسپیکٹ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ دن بہت سوہنا وا، سوہنی سوہنی ہوا چلدی پئی آ، دھپ جیہڑی آ چبھدی نئیں ہیگی لیکن سوہنی لگدی اے۔ ولاگ ہو گیا جی اج دا سٹارٹ۔ وچھی اپنی جی، ایہنوں ہو گیا سی منہ کھر، لیکن شکر آ، شکر آ، جھل پئی آ تھوڑی یا کھان لگ پئی آ۔ کل دا تاں کافی زیادہ برا حالات سی کہ منہ کھر دا جیہڑیاں شکایتاں سی، آہو، کہ ایہدی طبیعت جیہڑی اے واہوا زیادہ خراب ہون کر کے دیکھو نا، کھاندی پیندی نئیں سی۔ لسی تاں چل ایہنے کی ہونا سی، تے ایہہ آ وی کھاندی پیندی نئیں سی۔ تے ٹیکے شیکے لائے آ، انجیکشن وغیرہ کافی دتے آ، تویت بنھیا ایہدے۔ تے ایہہ آ شکر آ رب دا، تھوڑی جیہی سیٹ ہو گئی آ۔ حمدان دی وچھی سی اپنے دی، تے حمدان نوں بہت ٹینشناں لگیاں سی، ہے نا؟ ہور۔ روٹی ننگی اے۔ ایڈی سوہنی وچھی آ۔ وچھی سوہنی آ تے ظاہری گل روٹی کتھوں لنگھے، ایڈی مہنگی ماشاءاللہ وچھی آ۔ تے ایہہ وی جی ماشاءاللہ ہن تاں بہتر آ، شکر آ رب دا۔ تے سیم صاحب دا ہو گیا پیپر۔ کنے ہو گئے پیپر بئی؟ تن۔ تن پیپر۔ ہن چھٹیاں۔ کنیاں؟ 9 کہ 10 چھٹیاں عید دیاں۔ میتھ نوں بالکل نئیں آؤندی، ریاضی دے وچ تاں بہت ہتھ تنگ آ تے میں کہیا سی اونے دن ریاضی کراؤں گا تینوں۔ ایہنوں میتھ ای آؤندی بس، ہور کوئی شے نئیں آؤندی، میتھ ای آؤندی اک۔ ہن میرے سر ہوئے نا ایہنے۔ فزکس آؤندی۔ کینوں؟ تینوں۔ نئیں، مینوں میتھ آؤندی آ جی۔ میتھ آؤندی بہتی مینوں۔ ایہنوں وچارے نوں اردو وی نئیں آؤندی۔ یار، کسے ٹائم دے وچ میتھ میری ایڈی، مطلب مینوں اصل دے وچ ایداں ہوندا سی کہ پڑھن دا بہتا شوق نئیں سی ہوندا، گھر والیاں نے کہنا پڑھ لے بہہ کے، اوہناں توں ڈردیاں میں میتھ لے کے بہہ جانی۔ تے حامی بھلا ان پٹ نوں کی پڑھدا؟ ہاں۔ ان پٹ۔ ان پٹ۔ ان پٹ نوں ان پٹ۔ ان پٹ نئیں، ہن ویکھ۔ ان پٹ۔ میں تینوں کمپیوٹر the paper, میں کہیا میرے کو سن لا۔ ہاں۔ سنن لگ پیا، جیہڑے لفظ نہ کہوے، ان کو کیا ہے؟ کھا جوے، بولے ای نئیں۔ اچھا۔ جدوں میڈماں نوں سنائیندا ہوندا سی نا پہلے پہلے سبق، تے اوہ ایداں لگدا ہوندا سی وی آئیاں میں جیہڑی گل کرنی، اوہ لنگھ جانا، لائن چھڈ۔ ہاں، لائن چھڈ کے لنگھ جانا، اوہ حساب سی۔ تے باقی سیم دے ماشاءاللہ پیپر بہت سوہنے ہو رہے آ، بہت صحیح ہو رہے آ۔ اللہ رکھے خیر سکھ، میں کہیا۔ فرسٹ ٹائم والے شام ٹائم I جاندے۔ فرسٹ ٹائم والے شام ٹائم I جاندے، مطلب پیپر ودھیا وا۔ جے پیپر کسے نے ویکھ لیا نا تاں اوہناں نے پیپر بدل دینے تیرے۔ تے آہ خرگوشاں دا جیہڑا تھاں سی، ایہہ آپاں سیٹ میٹ جیہا کر لیا وا۔ ایہدے وچ ہن کھوڈا بس ایہنوں بناؤنا وا۔ تے اج تہانوں وکھا دئیے ماڑا جیہا۔ کڈھ پورتا اوہناں نے۔ اچھا۔ آہ ویکھ۔ لو جی، ماشاءاللہ۔ کڈا سیگا، ویکھ لا۔ ہاں، ایدھروں بنا تی آ جگہ۔ باہر سی، ہنے میں ویکھے۔ اچھا۔ ہاں، اوہ گج گیا۔ چلو شکر ہو گیا ہے۔ ہاں، میں صحیح ہو گیا نا نظام۔ چٹا ای لاؤنا، چٹا ای۔ تے ایمبر اپنی ماشاءاللہ ٹھیک آ بالکل۔ ماشاءاللہ اوہ ایہنے پاڑ دتا وا۔ رات نوں اسیں اصل دے وچ چھڈ دئی دی آ۔ اوہ جدوں چھڈدے آں تے منہ پا کے کھچ کھچ کے اوہ پاڑ دیندی آ ایہنوں۔ ہن تسیں اک کم کرو دوویں جنے، نئیں توں حامی کر، اسیں چلے آں ماڑا جیہا۔ کتھے؟ اسیں دسدے آں۔ اوہ چک ایہنوں، آہ رسیاں کھول ساریاں تے بےبے کول سما لا۔ ٹھیک آ، ایہہ ذرا سی کے دین گے نا ہن آپاں نوں۔ ہیں؟ کدھر گئے؟ اوہ اوہناں دے کئی گوانڈھیاں گھرے۔ کی کرن گئے؟ پتا نئیں کی کرن والی کیہڑی گل ہوندی ایس وچ۔ ایویں چلے جاندے۔ تے چلو جدوں وی اوہ آئے فیر وی لاہ کے رکھ لا نا۔ تے تاکہ ہن رات نوں کھلی اسیں چھڈدے آں، رات نوں ایمبر نوں کھلی، اسیں کہندے تھوڑا صحیح ہو جوگی۔ جانور جنا زیادہ کھلا آپدی مرضی نال ترے پھرے، اونا ای زیادہ، مطلب نا ہیلدی ہوندا وا۔ اسیں، ہیں، ودھدا پھلدا وا۔ سو ایس کر کے ماشاءاللہ قد کاٹھ جیہڑا تھوڑا جیہا سیٹ کری جاندی اے، شکر الحمدللہ۔ تے پٹھے شٹھے بہت کھل کے کھا رہی اے ماشاءاللہ۔ تے باقی بس آہ توں لاہ کے تے دے دے گھرے، ٹھیک آ؟ تے آپاں چلیے سیم فیر۔ اسیں چلے آں جی ایس ٹائم پل تے 50 والے تے اپنے سندھو سپر سٹور تے، کیونکہ گروسری کر لئیے عید دی۔ عید دا، ہاں، 2 دن رہ گئے عید نوں، اللہ رکھے خیر سکھ۔ تے میں کہیا عید دا سارا سامان جیہڑا وا آپاں لے کے گھرے آ جائیے، کیونکہ فیر جدوں 1-2 دن بعد گئے تاں رش بہتا پے جانا وا، ٹائم وی نئیں ملنا تے سامان وی نئیں لبھنا۔ سامان لبھ تے جانا وا، ہو سکدا وی مہنگا ہو جاوے۔ مہنگے دا وی رولا ہوندا نا۔ مہنگا تاں ہن ہو گیا ہن۔ نئیں، شاید بچت ہوئی ہووے اک ادھی شے چ۔ سو سامان لے آئیے سب توں پہلاں۔ سیم، پرچی پھڑ لے، گھروں بھج کے جا میرا بھرا۔ پرچی لکھی ہوئی آ، یا اوہناں نوں کہہ واٹس ایپ سینڈ کر دیو تے یا پرچی۔ تے لو جی، آپاں جانے آں ہن 50 والے پل تے۔ لو جی، بندہ مل گیا ماشاءاللہ۔ اسیں آئے سی سندھو سپر سٹور تے سودا لین، تے ماؤ صاحب سودا لے کے چلے آ۔ تے آؤندے گلہ کرتا افطاری دا۔ ویاہیا میں کہ توں آ؟ ویاہیا میں آ کہ توں آ؟ ویاہیا کون؟ ہیلو، ویاہیا کون؟ مونیٹائزیشن دی نئیں کیتی، میں ویاہ دی نئیں کیتی۔ یار، کوئی شرم ہوندا، کوئی شرم ہوندی آ؟ جنیاں پارٹیاں توں کھادیاں نا میرے کولوں، کسے بندے نے نئیں کھادیاں۔ اللہ معاف کرے۔ میں کسے نوں نئیں کھوائیاں، سیریس لا دساں تینوں میں۔ یار، تیرا ویاہ ہویا، توں کھوائی؟ توں یار، آ کھا پی کے آرام کردا ای۔ یقین من جا۔ جے توں اینی کولی دے وچ تن بوٹیاں ہون تے اوہنوں پارٹی کہہ دے تے لعنت نہیں میرے تے فیر۔ اچھا، کیہڑی پارٹی چاہندا واں؟ پارٹی پارٹی ہوندی۔ کی پارٹی کراں؟ نیانا، تینوں پتا نہیں ہیگا۔ نہیں، دس دے مینوں، ساریاں نوں پتا لگنا چاہیدا۔ پارٹی ہوندی ماڑا موٹا بندہ کھا پی لوے۔ ماڑا موٹا تن کولیاں، اوہ تن بوٹیاں بہت نہیں ماڑے موٹے چ؟ اوئے۔ سودا لے چلاں؟ پارٹی ہو گئی آ۔ صحت دے حساب نال نہ کہیا کر، دوجے بندے صحت دیکھیا۔ لے چلاں، کی لے چلاں؟ کچھ نہیں لے۔ نوڈل۔ واہ یار، پکن لگے، نوڈل بنن لگے اج تہاڈے۔ نوڈل بنن لگے تہاڈے۔ ہیں؟ اگر رات نوں بھکھ لگی۔ رات نوں بھکھ لگدی تہانوں؟ تسیں کیہڑا فلم ویکھنی ہوندی ظالمو؟ لگ جاندی۔ والی بال توں بعد، ہاں، اودوں لگ جاندی اے۔ مینوں وی گھرے اگ لگ جاندی اودوں۔ ہور ٹھیک آ؟ ودھیا۔ پہنچ فیر۔ لو جی، پہنچ آئے آں۔ اے میرا یار آؤندا ای۔ السلام علیکم، سناؤ۔ کریم نہیں لے کے آیا یار، توں لاہور وی گیا۔ یار، کریم دا ہی رولا پے گیا تیرا۔ اوہو، ایہہ میرا راہ اڈیکدا سی۔ ہیں چودھری، راہ اڈیکدا سی میرا۔ اچھا، ہور بھائی صحیح صحیح ہو؟ بہت شکر ہے جی۔ فٹ فاٹ۔ بڑا اج تاں سودا ہے، رونقاں لگیاں وا۔ ایہہ آپ ہی کڈھ کے رکھیا کہ کسے نے لے لیا وا؟ لے لیا۔ وڈی گل ہے، ساڈی لوڑ ہی مک گئی ہے، اسیں چلیے گھر نوں۔ نہیں نہیں، تہاڈے لئی ہیگا۔ اچھا۔ لو جی، کہندے بئی عید ہووے تے آہ نہ ہون تے عید نہیں ہوندی۔ کیوں جی؟ میں جی آہ ساریاں دے دیو، جے میرے کول چیک ہو گئیاں تے۔ کیوں ارشد بھائی؟ میں کہیا آہ پھیمیاں کہ سیویاں؟ ہیں؟ اچھا، ایہدا اک فائدہ ایہہ وی ہوندا کہ ددھ دے وچ ایداں وی کہندے پا لو، گرم ددھ دے وچ تے کھا ہو جاندیاں، ہے نا؟ ایہہ اوہی ہے نا؟ چاہ چ؟ قسمیں؟ ایہہ چاہ نال وی کھا ہو جاندی ہے؟ نہیں نہیں، مینوں قسمیں نہیں پتا، ایہدا نہیں پتا مینوں۔ ایہہ میں نہیں کدے کھادیاں، مینوں پسند نہیں آئیاں بہتیاں ایہہ، تاں کر کے۔ لو جی، ایہہ آہ وا جی پھیمی آ۔ ایہہ کنے نوں آ اک آہ گچھا جیہا؟ ایہہ 450 کلو۔ اچھا، کلو دے حساب نال آ۔ نہیں، میں کہیا ہو سکدا بئی آہ گچھا آوے۔ ایہہ پتلی پھیمی ہوندی، پھیمی آ کہ سیوی آ؟ پھینی۔ ہاں، پھینی آ۔ آہ چیک کرو جی، ماشاءاللہ چیک کرو۔ لو جی، عید دے کر کے آہ سیویاں ہوندیاں مٹھیاں، رنگ برنگیاں سیویاں چلدیاں وا۔ ایہہ کھلیاں آ گئیاں وا، کھلی پیکنگ دے وچ۔ ایہہ رنگ برنگی چلدی آ۔ ایہہ اگے بند ہوندیاں سی، اوہ وی ہیگیاں وا بائی ہوناں کول اوتھے پئیاں وا۔ اک آہ پھیمیاں وا تے آہ وا، کہندے بئی ایہہ لو۔ ایہہ کنے روپے کلو دسدے آ؟ شاہ جی، کنے روپے کلو پھیمیاں بھلا، سیویاں رنگ برنگیاں؟ 280 روپے کلو آ۔ تے آہ مکرونی وی کھلی آ گئی آ۔ سارا کچھ کھلا ہی کھلا۔ سارا کچھ ہی کھلا کرتا ایہناں نے۔ آہ تاں مٹھا سوڈا لگدا مینوں۔ اج ڈیرے والا بھا جی کریانہ سٹور تے آیا وا جی۔ ٹھیک ہے جی۔ سودا لے کے جا رہیا جی۔ ہاں جی۔ بہت رش لگیا سیگا۔ رش لگیا سی۔ مینوں بالکل ایہناں نے ٹائم نہیں دتا۔ میری ایہناں نے اینی مت ماری کہ میرے کول 2000 روپیہ ودھ لے لیا۔ ہیں، ہن میں مڑاؤنا پیا بئی مینوں دوبارہ کرو فون چ۔ بہت۔ ہیں؟ ہور توں ٹھیک آ؟ ناں کی تیرا؟ گلاب خان۔ ہیں؟ گلاب خان۔ اچھا، تہاڈے گلاب خان، چنبیلی خان، ہور کیہڑے کیہڑے خان آ؟ خان تے دس اج۔ ملتان خان، جمعے خان، پہاڑ خان۔ منگل خان۔ منگل خان وی آ؟ منگل نوں وی آکھدے آ منگل خان۔ اچھا، ڈاکٹر خان وی ہیگا نا تہاڈے؟ ایہہ ڈاکٹر خان دی کی کہانی آ؟ ڈاکٹر خان دی کی کہانی آ؟ کی کہانی ہوندی؟ مطلب اوہ ڈاکٹر کول جمیا تے ڈاکٹر خان، ہیں؟ ہاں جی۔ تے ہور منگل خان منگل نوں جمیا سی؟ ہاں، منگل نوں جمیا۔ ملتان خان والی کی سٹوری آ؟ ملتان خان والی کی سٹوری آ؟ اوہ ملتان چ جمیا سی۔ قسمیں ایداں ہی آ؟ ملتان نشتر چ جمیا سی۔ او یار، قسمیں ایہناں دا عجیب ہی آ نا، پٹھے سدھے ناں ہی آ ایہناں دے۔ لو جی، سامان رکھ لیا آپاں اتے۔ تے ہن گھیو ایداں چل جو نال کہ نہیں؟ ہاں، رکھیا جانا، رکھیا جانا اتے۔ بھائی، توں نہیں ہیگا، اسیں آں۔ پھڑ کے بھاویں جاوے نا، ہے۔ اوکے آ؟ بہہ گیا؟ جا گھوڑی وی چھڈنی اے، ایہہ وی ذہن چ رکھیو۔ سورج دا گیا ہے نا، مینوں لگدا چھڈی نہیں جانی۔ اللہ دے آسرے، ویکھدے آں کی بندا وا۔ چلو جی۔ لاؤ، لاؤ۔ لو جی، سودا لیاندا وا تے اوکھے ہوئے ہوئے آ، نہ سیم لاہ سکدا نہ میں۔ اج تے بھراواں نے چٹے سوٹ پائے دوواں نے، ماشاءاللہ۔ تے نالے جمعہ پڑھ کے آئے آ، نالے سودا لے آئے آ۔ ایہہ سودا جیہڑا عید دا وا۔ تے ہور؟ نالے مہینے دا، نالے عید دا۔ عید دا ہی آ، بوتلاں نہیں آئیاں بس۔ بوتلاں مطلب کوک تے سپرائٹ، دوجی نہ سمجھ لیو۔ بسم اللہ، اوراں لیا، لائیے۔ بس ٹھیک آ۔ ہاں، ڈیڑھ گٹو کھا لئی دا مہینے چ آپاں۔ بہت کھانے آں، مطلب گل ایہہ آ۔ 30,000 دا سودا اک مہینے چ کھا لئی دا۔ بہت زیادہ۔ ایہہ نا لے آئے آں ہن، آہ گھیو آ، نعمت، باقی مکرونی آ، ایہہ اوہ کھلیاں ہی آ۔ اوہ پتی دیندے پئے سی، اسیں پینے آں وائٹل، اوہ آپاں دیندے بھائی کمر پتی۔ اوہ پتا نئیں کیہڑی کھول کے وی کہندے واپس کر۔ کہندے واپس وی کر دیو کھول کے، اک واری تسیں پی لو۔ چل تھوڑی جیہی لے آؤندا، ویکھ لیندے۔ تھوڑی جیہی، میں کہندا ڈبی لے کے آؤنی سی، تیلاں والی پا کے۔ ہاں، کنے دیندے سی اوہ؟ اوس کلو دیندے سی، 1700 دی سی، 1720 دی۔ ٹکیاں ساتھ چلیاں، چلو کرو گل تسیں۔ کوئی نئیں، تے میں کہیا وی نا اوہ دینے تہانوں۔ اوہ میں بعد چ بدلا لئی، میں کہیا گھروں گالاں پینیاں۔ فیر اوہناں نے دتا سانوں اک۔ اچھا۔ مکرونی وی کھلی سی، فیر سیویاں کھلیاں رنگ والیاں۔ اچھا۔ تے اوہ میں لے کے نئیں آیا، میں کہیا کوالٹی جیہی خراب ہو جانی، پتا نئیں میں کہیا مڑ کے کداں دیاں بننیاں اوہ۔ عید دا ورھے دناں دا دن ہوندا وا، تے ایہہ نہ ہووے نا کتے وی، اوہ کی کہندے ہوندے آ وی ورھے دناں دا دن خراب ہو جاوے، مڑ کے سانوں گالاں کڈھے۔ ہیں؟ چنگیاں وی نکل آؤندیاں شیاں۔ نئیں، چنگیاں نکل آؤندیاں، پر بےبے حساب کتاب نئیں نا ہوندا شیواں دا۔ میں تاں فیر اس حساب نال نئیں لینا ہوندا وی یار، کتے جے خراب نکل آئی تے فیر کی آ؟ مہینہ پورا خراب ہو جاندا۔ اچھا۔ تسیں جیہڑا کم پھڑیا سی سرف ایکسل نال چڑھے دھون والا، اوہ تاں مک گیا، ہن اوہناں کول کھلا سرف وی آ گیا۔ چلو، چنگا۔ ہن سرف کھلا لیایا کراں گے۔ آ رکھو سیم اندر۔ چلو۔ چشتی وی آ گیا تے چودھری وی آ گیا ددھ لے کے۔ ساڈی مجھ چوئی اے نا بڑی اوکھی، بہت رولا پاؤندا چودھری یار۔ نئیں چوئی تہاڈی، اگے کدی وی نئیں چوئی۔ لے۔ ڈیلی چونا۔ ہو گیا شروع۔ اسیں تاں ویہلے ای آں فیر، اسیں تاں کجھ نئیں کردے۔ جدن ڈالی دے لگی نا سٹ، ہاں۔ اوہدا مجھ میں ای چونا۔ اچھا، تیرے ہتھ تے مل پیندی اے۔ تے بھائی میرے ہتھوں کی کنڈے لگے؟ کر لو گل ایہدے نال۔ ایہنے ایسی اے کہ ہمدان نوں ایسی اے کہ گال پئی نا، بس یار کم نئیں ہوندا چودھری کول، اوہ نیانا وچارا کردا۔ کم نال نئیں جانا۔ ہاں، اوہنوں بھجائی جاندا اے نا بےبے۔ ٹمپریچر ذرا تھرمومیٹر گھروں پھڑ کے لیا۔ ہاں۔ اوہ تھرمومیٹر پھڑن گیا گھرے۔ ہاں۔ لڑائی شروع کر دیندا، دوجی جوس منگی جاندی اے، اوہ لڑائی پا کے بہہ جاندے۔ اوہدے والے جا کے ہو جاندا گھرے اوہ۔ روزہ رکھیا سی اوہنے، جوس منگ تے جوس منگدی تے اوہنے۔ جوس منگدی تے جوس، میں کہیا جوس کیہڑا سونا دا لازمی روزہ تاں چھڈنا، کھجوراں کھا کے میرے بعد تینوں کھوا دیاں گے۔ بس مکدی جی گل ایہدی آ وی ایہنے۔ سیم اودوں ایہہ پل تے سی۔ ایہہ میں کہیا جوس لئی آیا جے چاچو، اسیں نکل لگے آں۔ اسیں نکلے آئے سی اوتھوں، اس توں بعد ساڈے کول سامان واہوا زیادہ سی، مڑیا نئیں سی جانا۔ آہو۔ ہن میں اگوں دھنیا سیٹ کرنا بھائی، توں بعد ویچنا میں آپدا۔ ہاں ہاں۔ دھنیا لگا میرا ٹھیک آ ماشاءاللہ۔ ہن رمبی رمبی مار کے آیا واں۔ اچھا۔ فیر میں کہیا چوائی کرنی آ، پٹھے وڈھنے آ۔ اچھا۔ اوہ نبیڑے، فیر پتا لگا کہ وچھی نوں بخار آ۔ ہاں۔ میں کہیا روز چاننے چاننے۔ تھرمومیٹر منگوا کے چیک کریے، فیر ٹیکے ٹوکے لائیے۔ چلو اللہ خیر کرے، ہن تاں ویسے صحیح ہو گئی۔ منہ کھر تاں ٹھیک ہو گیا نا؟ تویت میرے ہتھ دا کیتا ہویا سی اس واری۔ تویت بھائی میں کیتا ایہدی وچھی دا۔ چھوٹا پیر ہو گیا۔ میں چھوٹا پیر آں، ایہہ شاگرد ہو گیا چاچو، ہے نا، تویت کردے آ ایہدا منہ کھر دا۔ تے جس بندے نے ہن چودھری گھرے نہ ہووے، تویت کراؤنا ہووے تے میں حاضر آں۔ مینوں تویت کرنا آ گیا، مینوں پتا لگ گیا وی تویت دے اُتے لکھنا کی آ۔ پنڈ دے ایدھر اک چھوٹا پیر وی بیٹھا چنو والی سائیڈ تے۔ اوہ جاچ تاں منہ کھر دے تویت دی۔ میں منہ کھر دا تویت ای بناؤنا۔ تینوں جاچ تاں بابے نے دتی۔ میں ہن ڈیرا نہ بنا لواں سادھاں والا، پیراں والا۔ کیوں چشتی؟ میں تیرا مرید ہو جانا جی۔ ہاں۔ تے چار پنج تسبیحاں تیرے گل ہونیاں، کوئی چار پنج میرے ہونیاں، تاں آپاں اوتھے باہر بیٹھنا، اللہ اللہ کردے ہونا۔ اپنے کول اوہ جیویں گھوڑیاں والا بابا آیا سی، ہاں، ہاں۔ گھوڑی تے اپنے کول ہیگی، تن چار آپاں ہور لے لینیاں۔ ہاں۔ ایتھے آپاں پورا میلہ لا دینا۔ مینوں لگدا آپاں نوں پولیس نے لینا آپاں نوں، جیہڑے حساب نال آپاں کم کرنا۔ بابا آیا سی نا، اوہ پھڑیا وی گیا وا۔ ہاں۔ ایہہ جنہے پنجاب دے وچ، پنجاب نوں بناؤنا نا، اپنے جیہڑے ایریا، کیوں بےبے؟ ہاں۔ ایتھے لوکاں نوں کملا بناؤنا بہت سوکھا وا۔ لوکی بہت چھیتی آ پیراں دے تے آ بابیاں دے۔ بابیاں نوں، پیراں نوں، جتھے وی بھاویں کھالے تے بہہ جان جا کے۔ نئیں زاہد، ساڈے گھرے ہے نئیں گا۔ نئیں نئیں، اودھر ای ہونا تہاڈے والے پاسے۔ تے پیر کی آ؟ ہاں ہاں۔ اوہ جنے وی ہے نا پاکستان دے وچ بابے، ہاں ہاں۔ سارے بیٹھے آ۔ اوہ اقرار الحسن جیہڑا وا، ہاں ہاں۔ اوہنے بہت بابے پھڑائے۔ بہت پھڑے آ۔ بھلا کیتا دنیا دا۔ نئیں تے بڑھیاں جیہڑیاں نا، اوہ بابیاں دے راہ ای پیسے چوری چک چک کے گھروں تے بابیاں دے راہ ای روڑھی جاندیاں سی۔ جے بابیاں نے ہے نا کچھ کرنا ہووے تے فیر بابے دا آپدا نہ کچھ بن جاوے۔ اوہ اک اوہ PK film دے وچ وی سی نا، اوہ سونا کڈھدا سی بابا ہوا دے وچ۔ کہندا، بابا جے توں سونا ہوا چ کڈھ سکدا تے کی توں، کی اوہنوں کہندے وی ملک دی غریبی کیوں نئیں مٹاؤندا؟ جے بابا آپ ای نئیں جوگا ہووے، اللہ معافی دیوے، نعوذ باللہ، جے بابے نے اولاد دینی ہووے، ٹھیک آ، تے بابے دے آپدے گھرے اولاد نہ ہووے۔ تے اوہ بابے وچارے آپ رنڈے آ، یا بابے دی بڑھی مری ہوندی اے، یا بابے دا ہویا ای نئیں ہوندا۔ ٹھیک آ۔ جتھے کتھے وی اوتھے بڑھیاں ای زیادیاں جاندیاں، جتھے ویکھ لو۔ بےبے، اصل دے وچ اوہ اک اوتھے ایمان جیہڑا، دین جیہڑا اوہناں دا کچا وا۔ ڈولیا ہویا لوکاں دا، کچا وا، ہاں۔ بابیاں نوں مندے آ، حالانکہ بابیاں چ کچھ نئیں ہیگا۔ منگو تے تسیں اوہدے کول منگو جیہنے پیدا کیتا وا، جیہنے دنیا بنائی آ، جیہنے سب کچھ کرنا وا۔ صحیح گل آ۔ جیہڑا کردا وا۔ تے اوہتے یقین رکھو، اوہ سب کچھ۔ بابیاں بوبیاں نے کچھ نئیں دینا، بابے تے آپ اوہدے بنائے ہوئے آ۔ چشتی، ایہہ ہن جے آپاں بابے بن گئے نا تے آپاں کول ایتھے بکریاں دا واڑا بھریا ہونا سی۔ لوکاں نے بکرے دے کے جانے سی۔ بکرے آؤندے نیں بابیاں کول۔ تہاڈے ورگے شیخ دندے ای دندے آ۔ ہاں، یقین من۔ تے کالے بکرے بھاویں جتھوں مرضی چوری کر کے لیاؤن، ایہناں نوں دینے دینے آ۔ گھرے۔ میں تے اجے تائیں نہ کسے نوں ککڑ دتا نہ بکرا۔ 10 لکھ دا میرا ککڑ وقار پنڈر لیندا سی، میں نہیں دتا۔ میں کہیا بھائی، کل کسے نے کہیا، اوہنے کہیا، تسیں ککڑ کھان ای جاندے او، لوکاں دے آپدا وی کر لو۔ ظالما، ہن کر کے کھوا دے آپدے والا۔ یار، اجے تاں ہن ککڑی لیندے تے بچے نکلن، انڈے لائے گی، فیر بچے نکلن گے، اک وچوں بچہ تیرا ہو گیا۔ فیر وڈے ہون گے، فیر کراں گے۔ فیر کراں گے۔ کوئی شرم دا گھاٹا ہے؟ جے بچ گئے۔ جے بچ، جے گدڑ نے بچا دتے تے۔ گدڑ نے بچا دتے، اک تیرے ناں دا ہو گیا، جیہڑا مرضی پھڑ لے۔ لے۔ لے، ہن صحیح اے۔ ہن گل جیہڑا وا ہے نا علی، توں داترا لایا آ ہے نا؟ ہاں جی۔ تے آہ سویرے دات وی لاؤنا وا، بوٹیاں باٹیاں ہے نا، عید تے آپاں کرنیاں وا، تے اوہ فیر ایہدے نال ہے نا کر لواں گے، دات نال صحیح ہے نا گوشت بن جاندا وا۔ ایہہ دات دکھایو بےبے، ایہہ پہلے دور دے وچ ایہہ ہوندا، ہن تاں ایہہ مک گیا ہے نا، ایداں کوئی بناؤندا ای نہیں گا۔ ایہہ جھیر بناؤندے سی نا۔ ہاں، ایہہ تے ہنے بنوایا، ہلے 2-3 سال ای ہو گئے تیرے ابو نے بنوایا۔ ہنے ایہہ، ہنے بنایا، 2-3 سال ہیگے ہنے۔ 2-3 سال ہو گئے۔ تے ہنے بنایا۔ کل بنوا کے لے آیا۔ مینوں ایہی لگا سی۔ نہیں، 2-3 سالاں چ کی تبدیلی آؤنی اے؟ میرا مطلب کہ 2-3 سالاں دے اندر اندر بنایا تے دات ای پہلاں چلدے سی، چھریاں بڑھیاں چلاؤنیاں ای نہیں سی آؤندیاں۔ ہاں۔ چھریاں نال کون اوتھے کٹدا سی؟ ہن کڑیاں جیہڑیاں، اوہناں دات نال نہیں کچھ۔ اوہ تے اوہ دوجا آ گیا آلو کٹن والا، اوہ ایں والا۔ ہن تے ویگ مار بلیڈ ای بڑے قسم دے آ گئے آ۔ آہو، نہیں، آہ صحیح آ۔ ایہدے نال ویسے تاں ایہہ، ویسے تاں موسٹلی ساگ واسطے ای آ بےبے۔ ہاں، نہیں نہیں، گوشت وی اینا ای کٹی دا۔ اچھا۔ تے چھری نال گوشت کٹیا نہیں گیا۔ بگدے نال تاں یا دوجی وڈی دوجی چھری نال، بھاری نال کٹدے آ۔ بگدے نال ساڈے ورگے کٹے تے ہتھ لاہ لین گے آپدا۔ سانوں کیہڑا چلاؤنا آؤندا؟ جیہنوں چلاؤنا آؤندا بگدا، اوہی چلا سکدا، اسیں تے دات ای چلا سکدے نا، جیہڑی شے آؤندی اے اوہی ورتی جاندی اے۔ ایہہ ای چلانا آؤندا اے۔ تینوں تے ایہہ وی نہیں چلاؤنا آؤندا۔ میں ڈکرے لاہ دیساں دے ہتھاں دے، گوشت دے نہیں۔ ہاں، ہتھاں دے لاؤنا توں، ہتھاں دے تینوں ویسے مشہور آ۔ ڈکرا لاہیا۔ آہ ڈکرا لاہیا ای ہویا توں۔ اج 8 دن ہو گئے تینوں ایہہ ڈکرے نوں لئی پھردے نوں۔ سالا اس دن بڑی درد ہوندی اے۔ آ تے سویرے ایہنوں وی لاہ دئیں چنگا۔ ایہنوں لاہ کے دینا، ٹھیک اے۔ نوا لویں، مڑ کے اسیں کم توں وی جائیے۔ نہیں نہیں خالہ۔ عید ایہہ نہ ہووے کہ عید دے دیہاڑے سانوں چٹے سوٹ پا کے کم کرنا پوے۔ میں کم نہیں تاں کرنا۔ اچھا، فیر ٹینشن مک جو ہے۔ تے باقی لو جی، انشاءاللہ عید سر تے ای آ، ہن رہ گئے آ 2 دن تے ودھیا ہو جانا سارا کچھ انشاءاللہ، ہوپ فلی۔ سودا آ گیا، گروسری وغیرہ اج آپاں کر لئی آ ساری۔ تے باقی امید کردا کہ اج دا ولاگ تہانوں ودھیا لگیا ہووے۔ تھوڑا شارٹ آ کیونکہ اج تھوڑا جیہا سائیں دا پیپر پوپر دواؤن گئے سی، تھوڑا بزی ہو گئے سی اس پاسے۔ سو that's why vlog تھوڑا لیٹ شروع کیتا۔ باقی امید کردا تہانوں اج دا ولاگ ودھیا لگیا ہووے۔ جے ودھیا لگیا، چینل سبسکرائب لازمی کر لیو۔ تے باقی جی ملدے آں آپاں اگلے ولاگ دے وچ۔ دعاواں چ یاد رکھیو، خیال رکھیو آپدا۔ دیو اجازتاں، رب راکھا جی۔